جہدے نقصان اپنے منہ بیان کر دے رہا ہے۔ کیوں جی؟ یہ حکومت اپنے منہ نقصان بیان کر دیا رہی نے کہ نہیں؟ لوگاں تے پرچے دے دیا رہی نے کہ نہیں؟ بسنت منان دینار روپیہ پیسہ برباد، صرف برباد ہی نہیں بلکہ انہاں غریباں مسکیناں دا بھی حق ماریا گیا جنہ غریباں مسکیناں تے انہیں خرچ کرنا سی، غریب مسکین نو دینے نہیں۔ اس موقع تے کسے نو غریب دی بیٹی یاد تے جے کوئی دوجی واری حج کرن ٹر جائے، فرمایا اے ایمان والیو ادخلوا فی السلم کافہ، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ، ولا تتبعوا خطوات الشیطان، اور شیطان دے قدمہ دی پیروی نہ کرو، انہو لکم عدو مبین، یقیناً او تہاڈا واضح کھلا دشمن ہے۔ اس قدر او واضح دشمن ہے کہ جس طرح رات دی تاریکی اندر شک نہیں، دن دی روشنی اندر شک نہیں، اسی طرح شیطان دی دشمنی اندر بھی شک نہیں۔ جدو اللہ نے انسان نو بنایا ادو شیطان نے اللہ دے نال کچھ گفتگو کی تھی، کہنے لگا اللہ میں انہوں سجیوں بھی گمراہ کراں گا، کھبیوں بھی گمراہ کراں گا، اگلی جانب تو بھی گمراہ کراں گا، پچھلی جانب تو بھی گمراہ کراں گا۔ اللہ فرماندے نے تو گمراہ کردہ رہی، محنت کردہ رہی، لیکن شرط یہ کہ بندہ آکڑے نہ، تکبر نہ کرے، عاجزی انکساری دے نال میرے در تے آ جائے، شرمندہ ہو کے اپنے گناہاں دی معافی منگ لوے تے میں تیری ساری محنت تے پانی پھیر دواں گا۔ فرمایا ولا تتبعوا خطوات الشیطان، او بندیو میریاں رحمتاں تے ہے نہیں نے، میریاں رحمتاں تے بڑیاں وسیع نے۔ اج دا بھلیا اگر شام نو بھلیا گھر آ جائے تے اونوں بھلیا نہیں کہندے، اگر تسی پھر بھی میرے در تے آ جاؤ تے میں تانوں سینے لگان واسطے تیار ہاں، لیکن میرا حکم اے وے، آرڈر اے وے، شیطان دے قدماں دی پیروی نہ کریا جے، کوشش یہ کریا جے کہ شیطان دے بندے نہ بنو، رحمان دے بندے بنو۔ شیطان دے بندے نہ بنو، رحمان دے بندے بنو۔ اور شیطان دے بندے کدو بنو گے؟ جدو غیراں دا رنگ اپنے تے چاڑو گے۔ رحمان دے بندے کدو بنو گے؟ جدو رحمان دا رنگ اپنے تے چاڑو گے۔ اور جیڑا رب دے رنگ وچ رنگیا جائے او دے نالوں چنگا رنگ کوئی ہو سکدا نہیں۔ اللہ نے قرآن دے اندر فرمایا نا، فرمایا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ، اللہ دا رنگ، اللہ دے رنگ نالوں چنگا رنگ کدا ہو سکدا ہے؟ سب تو بہترین رنگ ہی اللہ دا رنگ ہے۔ اور جدے تے رب دا رنگ چڑھ جائے، رحمان دا رنگ چڑھ جائے، او پھر شیطان دے ہتھے چڑھدا، او پھر شیطان دے ہتھے نہیں چڑھدا۔ ویکھو نا جڑے شیطان دے ہتھے چڑھے نے انہاں نے شیطان دا رنگ اپنایا، اج انہاں نے جناب پیلے بینر نمایاں کیتے نے، اج انہاں نے جناب پیلے جناب لباس پہن لینے، اج انہاں نے پیلے بورڈ بنا لینے، انہاں نے پیلے رنگ دیاں گڈیاں تے پتنگاں اڑانیاں شروع کر دتیاں نے، جنہ تے رنگ ہندوؤں دا چڑھیا، جنہ تے رنگ سکھاں دا چڑھیا، جنہ تے رنگ یہودیاں دا چڑھیا، جنہ تے رنگ مجوسیاں دا چڑھیا، جنہ تے رنگ غیر مسلماں دا چڑھیا، انہاں نے اپنا حلیہ بگاڑ کے انہاں غیراں دا رنگ اپنا لیا۔ او ایمانداری نال دسو جڑا بسنت منان واسطے جا رہا، کدی کسی نے آکھیا میں بسنت منان واسطے چلا تے میں داڑھی رکھ لئیے؟ کیوں جی؟ کدی کسی نے آکھیا کہ میں داڑھی اس واسطے رکھی ہے بسنت منان واسطے چلنا؟ بسنت منان لوگ جاندے نے تے کی کردے نے؟ داڑھی بولو، داڑھی منڈا کے جاندے نے تے رنگ پھر کدا چاڑیا؟ شیطان دا چاڑیا، رنگ چاڑیا ہندوؤں دا چاڑیا، رنگ چاڑیا غیر مسلماں دا چاڑیا، رنگ چاڑیا تے شیطان دا چاڑیا۔ اللہ سانو اپنا رنگ اپنان دی توفیق نصیب فرمائے۔ فرمایا صبغۃ اللہ
وَمَنْ أَحْسَنُ مِنَ اللَّهِ صِبْغًا اللہ دے رنگ نالوں چنگا رنگ کدا ہو سکدا ہے؟ جیڑا رب دے رنگ وچ رنگیا جائے، رحمان دے رنگ وچ رنگیا جائے، او پھر پورے دا پورا مسلمان بن کے وہاندا ہے۔ او دے طور طریقے مسلماناں والے، او دا رہن سہن مسلماناں والا، او دا کاروبار مسلماناں والا، او دی بول چال مسلماناں والا، او دا اخلاق و کردار مسلمان والا، او دا لباس مسلمان والا، او دی شکل و صورت مسلمان والی، اور جیڑا رب دے رنگ وچ رنگیا جائے دوروں ہی پہچانیا جاندا ہے، دوروں ہی پہچانیا جاندا ہے۔ کی آئے او اچھی تمبی والا تے لمبی داڑھی والا کون جا رہا ہے؟ اچھی تمبی والا تے لمبی داڑھی والا آندے نے وہابی جا رہے ہیں۔ کون جا رہے ہیں؟ وہابی جا رہے ہیں۔ تے وہاب کدا نام ہے؟ تے انہوں منن والا اے او جدے تے رب دا رنگ چڑھ گیا۔ تے جنہاں نے اج پیلے لباس پہنے، جنہاں نے اپنے چہرے دیاں داڑیاں منڈائیاں، اپنا روپیہ پیسہ برباد کیتا، اونا تے ولا رب دا رنگ چڑھ سکدا؟ اونا تے رنگ چڑھیا تے غیر مسلمہ دا رنگ چڑھیا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں من تشبہ بقوم فہو منہم، جڑا کسے قوم دی مشابہت اختیار کردا او اونا دے نال دئیے۔ جیڑا کسی قوم دی مشابہت اختیار کرے، جس طرح کہ میں دس چکیا کہ بسنت منان والا داڑھی رکھ کے کوئی نماز پڑھ کے آکھے گا کہ میں نماز پڑھ کے گڈی چڑھان چلا، کوئی توحید والا نہیں جائے گا، کوئی متبع سنت نہیں جائے گا، اوہی جان گے جڑے شیطان دے ہتھے چڑھ جان گے، اوہی جان گے جڑے لہو الحدیث دے مرتکب ہو جان گے، اوہی جان گے جڑے شیطان دے پیروکار بن جان گے۔ تے سانو حکم کی سی یا ایوہ الذین آمنو، یا ایوہ الذین آمنو دخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ انہاں لوگاں نے ہندوؤں دیاں رسماں اختیار کر کے تہوار منایا، اور جس بدبخت نے اللہ دے رسول دیاں گستاخیاں کیتیاں، جس بدبخت نے اہل بیت دیاں گستاخیاں کیتیاں، اونج بڑے نعرے ماردا سانو اہل بیت نال بڑا پیار ہے، اونج بڑے نعرے ماردا سانو اہل بیت نال بڑی محبت ہے۔ او اہل بیت دی محبت دے نعرے مارن والے بھی اج لاہور جاندے نظر آ رہے ہیں کہ نہیں؟ ہاں، بلکہ کئیاں دا حال تے وے کہ جن نے 6 مہینے تک کسی دا حال نہیں سی نہ پوچھیا، ہے بھی دور دا رشتہ دار ہے، او پیا فون کر کے اپنے رابطے پکے پیا کردا ہے، وچوں کی ہے کہ ایسا ہون بسنت بنان واسطے آنا ہے۔ جن نے اللہ دے رسول دی گستاخی کیتی، اہل بیت دی گستاخی کیتی، اس گستاخی دے عوض انہوں سزائے موت سنائی گئی۔ سزائے موت سنان دے نال نال انہاں تے پریشانی دے بادل چھا گئے۔ ایسے عالم دے اندر انہوں نے گڈیاں اڑائیاں، پتنگاں اڑائیاں، پھر آہستہ آہستہ اس دن نو ماتم دے دن دی بجائے ایک تہوار تے میلے ٹھیلے دا دن بنا دیتا گیا۔ تے لوگاں دی عادت ہے جویں تواڈے معاشرے دے اندر، پاکستان دے اندر پہلا 12 ربیع الاول دی چھٹی کادی ہوندی سی؟ تے پھر انہاں کیا وفات والا تے کام خراب ہے، انہوں میلاد کر دیو تاکہ نچنا ٹپنا تے پنگڑے پانا شیطان نو اسی رج کے راضی کر سکیے۔ انہاں دے اندر بھی صفے ماتم بچھی،
انہوں نے اس دن نو بدلیا تے میلے ٹھیلے دا دن بنا لیا. اینو بسن کہ پہلا حکومت نے آکھیا جناب جائز ہی نہیں، بڑی نقصان دہ شے وے، انہوں نے آکھیا مناؤ تے سارے منان. تے ہے کوئی جناب ایم پی اے ایم این اے کوئی سیاستدان کسے دے اندر جرت کہ جناب پہلا تے دے نقصان بیان کر دے رہے ہو تے ہون تساں اجازت دے دیتی ہے کسے سیاستدان نے آواز اٹھائی؟ علماء اہل حدیث نو اللہ سلامت رکھے جنہ نے اس پر فتن دور دے اندر بھی یہ نہیں ویکھیا کہ وزیر اعلیٰ دا حکم ہے تے اسی بیان نہ دئیے. انہوں نے آج بھی بیان دیتے نے، میڈیا تے دیتے نے، سوشل میڈیا تے بیان موجود نے کہ بسنت منانا کسے صورت دے اندر بھی جائز، چاہے گورنمنٹ والوں اجازت مل جائے. یہ تہوار تے ایسے نے کہ اگر مذہب دے نا تے تہوار بنائے جان تے اتھے خیر نہیں گزردی. مذہب دے نام تے تہوار بنائے جان اتھے خیر نہیں گزردی، اتھے اللہ دیا نافرمانیاں. جس طرح کہ تسی پیچھا سن چکے ہو معراج النبی دا تذکرہ، اسی آپ دے معراج نو مننے آ تسلیم کرنے آ، لیکن معراج النبی نو بطور تہوار مناندے کاری کہ بولو مناندے تے جڑے مناندے نے انہاں دی پتہ کی کیفیت ہے؟ جنہاں نے انہوں تہوار بنایا انہاں دی کی حالت ہے کہ لے پرا نہ ناراض ہو رہا، بہن پرا نہ ناراض ہو رہی ہے کہ لے تم میرے وال معراج لے کے نہیں آیا، تیرا میرا کون بولن نہیں بند ہے. تو میرے وال معراج شریف نہیں لے کے آیا، تیرا میرا کون بولن نہیں بند ہے. اور جنہ لوگوں نے دین دے نام تے تہوار بنائے نے اوتھے اللہ دی نافرمانی دی خیر نہیں گزردی، اوتھے اللہ دی نافرمانی رج رج کیتی جاندی ہے. تے جڑا تہوار ہی ہندوؤں دا ہوئے اللہ دی فرما برداری ہوئے گی، جڑا تہوار ہی سکھاں دا ہوئے او دے اندر کی رحمان نو راضی کیتا جائے گا. معراج لے کے نہیں آیا، تیرا میرا کون بولن باندھ. حالانکہ معراج دا سبق کی سی، درس کی سی کہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو 7 آسمانہ دی سیر کروائی گئی، انبیاء دے نال ملاقات ہوئی تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جننے انبیاء نے سارے دے سارے آپس دے اندر اللہ تی پائی نے. کون نے؟ سارے پائی پائی نے. تے آپ فرماندے نے ہر ایک نو میں ملیا تے ہر ایک نے خوش ہو کے مینوں مرحبا کیا ہے، چہرے تے تبسم میں مسکراہٹے. ایک نال ملاقات ہوئی تے وہ ہسے ہی نہیں. آپ فرماندے نے جبریل سارے مینوں ہس کے ملے نے، اے دے منہ تے ہاسا نہیں آیا. جبریل فرمان لگے محبوب اے تے جہنم دا دروگا ہے. معراج النبی نے سبق اے دیتا کہ پراواں نو ملنا تے ہس کے ملنا، چہرے تے مسکراہٹ رکھ کے ملنا. تے اے معراج دی وجہ تو ناراض ہوندا ہے. انہاں نے معراج دی وجہ تو رشتہ داریاں توڑیاں نے. آئے تو میرے والے شبرات لے کے نہیں آیا. شبرات بھی ایک تہوار خام خواہ بنا دیتا گیا. چلو معراج دی بنیاد تے پھر بھی کچھ ایسی اللہ دے نبی نو معراج کروایا گیا تے شبرات تے ایک ایسی چیز ہے جی دی بنیاد بھی دین اسلام دے اندر جی دی حقیقت ہی من کڑت بنائی گئی تے او بھی جناب سرکاری طور تے چھٹی دے دیتی گئی. شبرات دا روزہ رکھ لو ادارے. بلکہ پچھلے سال تے میں ویکھیا کہ انہاں ٹیچراں نے رمضان دے فرضی روزے نہیں رکھے، شبرات دا روزہ رکھیا. جنہاں نے رمضان دے روزے نہیں رکھے انہوں نے شبرات دا روزہ رکھیا. یہ دے اندر وجہ کی ہے کہ مذہب دے نام تے ایک تہوار بنایا گیا. اگر تہوار بنایا گیا تو وہ وچ رج کے اللہ دی نافرمانی کیتی جا رہی ہے. یہ تہوار منانا اسلام دا مزاج ہی نہیں، تہوار منانا اسلام دا طور طریقہ ہی نہیں. ہن تسی آکھو جی تسی بھی تے عید الفطر مناندے ہو نا، کیوں جی کوئی کہہ سکتا نا تسی بھی تے عید الاضحیٰ مناندے ہو نا. اسی عید الاضحیٰ مناندے نہیں، اسی عید الفطر مناندے.
اسی نا ایک دفعہ اپنے استاد حافظ الیاس اسری حافظہ اللہ تو کول بیٹھے سن، انجی کسی نے سوال کر دیتا، تسی بھی تو عید الفطر مناندے ہو نا، تے وڈے لوگاں دے کول بئیے تے گل وڈی، بولو وڈے لوگاں کول بئیے تے گل وڈی لبدی ہے۔ فرمان لگے اسی عید الفطر مناندے نہیں، عید الاضحیٰ مناندے نہیں، گزارنے آ، اسی عید الفطر گزارنے آ، عید الاضحیٰ گزارنے آ، کنج گزارنے آ جویں اللہ تے او دے رسول نے دسیا۔ اسی یہ عیدہ اگر گزارنے آ تے اللہ دی نافرمانی نہیں کر دے، بلکہ اللہ تے او دے رسول نے جڑا حکم دیتا ہے 2 رکعت نفل پڑھنے آ، عید دی نماز پڑھنے آ، خطبہ سننے آ، پھر اسی دعا کرنے آ کہ یا اللہ جڑے روزے رکھے نے انہاں نو قبول کر لیں، جے قربانی دا موقع ہے تے قربانیاں کرنے تے دعا کرنے اللہ اساں قربانیاں کرنیاں نے، سنت ابراہیمی نو زندہ کرنا ہے اللہ، اے ساڈا عمل اپنی بارگاہ دے اندر قبول کر لیں، اے دے اندر کسے قسم دی اللہ دی نافرمانی کرن دی اجازت دین دے۔ اسی عید الفطر گزارنے ہاں، عید الاضحیٰ گزارنے ہاں، مناندے لفظ تو ہی انسان نو پہلے دن تو یہ ذہن چ آ جاندی ہے کہ شاید اپنی من مرضی کرنی ہے، اپنی من مرضی کرن دی اجازت دیتی۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ فرمایا اے ایمان والیو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ، شیطان دے قدماں دی پیروی نہ کریا جے، شیطان تہاڈا واضح دشمن ہے۔ سب تو پہلی شیطان دے قدماں دی اساں پیروی کیتی، اساں ہندوؤں دے رسم و رواج نو ترویج دے دیتی، ہندوانہ دن منانے شروع کر دیتے، جدو انہاں نو منایا گیا پھر اساں اسلام دی بھی مخالفت کیتی، پھر اساں اللہ تے او دے رسول نو بھی ناراض کیتا، پھر اساں رحمان نو بھی ناراض کیتا۔ تسی آکھو گے کنج کیتا؟ جڑی لوگ مسنت بناندے نے سب تو پہلا پیسے دا ضیاع کر دینا۔ کادا ضیاع کر دینا؟ اچھا جتنا پیسہ بسنت تے خرچ ہو رہا ہے ایمانداری نال دسو اے دا کوئی فائدہ ہے؟ کوئی کہہ سکتا کہ فلانے نے اینیاں گڈیاں چاڑیاں نے تے اینیاں نیکیاں انہوں لبن گیاں؟ تے پیسے دا کی ہے؟ ضیاع، پیسے نو ضائع کرنا۔ تے دین اسلام دے اندر پیسہ ضائع کرنا جائز ہی نہیں، حالانکہ کام جائز ہوئے نا، کام حلال ہوئے جائز ہوئے، لیکن انسان دی ضرورت پوری ہو جائے، ضرورت پوری ہون تو بعد بھی پیسہ جائز کام تے خرچ کرنا بھی جائز۔ کی فرمایا ان اللہ لا یحب المسرفین، اللہ اسراف کرن والے نو پسند کر دے، فضول خرچی کرن والے نو پسند کر دے۔ ہاں گڈی ایک دی لوڑ ہے، ہاں جی تے 2 لے لئیاں نے، ہن ایمانداری نال دسو گڈی خریدنا جائز ہے کہ نہیں؟ ہاں جی ایک دی بجائے 2 لے لئیاں نے، ایک کھلوتی ہی رہندی ہے، ایک نو چلائی پھردا ہے، تے اسلام نے دے تو منع فرمایا۔ تے ایسے لوگاں دے بارے کی فرمایا؟ ان اللہ لا یحب المسرفین، اللہ ایسی فضول خرچی کرن والے نو پسند کر دے۔ جائز فضول خرچی ہوئے تے اسلام او دی اجازت نہیں دیندا، تے جڑی فضول خرچی ہوئے ہی ناجائز، جڑی فضول خرچی ہوئے ہی ناجائز، او دا والا اسلام کیویں اجازت دے سکدا ہے؟ اللہ فرماندے نے ولا تبذر تبذیرا، او لوگو تبذیر نہ کرے۔ اگر تبذیر آندے نے ایسی شے تے پیسہ خرچ کرنا جڑی حرام ہے، ناجائز ہے، جیدا دین اسلام دے اندر آرڈر نہیں، جیدی دین اسلام دے اندر اجازت نہیں، ایسے کام تے روپیہ پیسہ خرچ کرنا جدے بارے اللہ تے او دے رسول نے حکم دیتا نہیں۔ فرمایا ولا تبذر تبذیرا،
لوگوں تبذیر نہ کریا کرو. تبذیر کرنے والے کون نے؟ فرمایا ان المبذرین کانوا اخوان الشیاطین. یہ تبذیر کرنے والے شیطان دے پائی نے، شیطان دے پرا نے. اوتھے کی فرمایا سی وَلَا تَتَّبِعُوا خطوات الشیطان. جوڑ سمجھ آ رہا جے کہ شیطان دے قدماں دی پیروی نہ کرو. ایتھے فرمایا جڑے حرام کماں تے خرچ کردے نے، ناجائز کماں تے خرچ کردے نے، او شیطان دے پائی نے. تبذیر کولوں کام نہ لیا کرو. روپیہ پیسہ برباد، روپیہ پیسہ بسنت منان دے نال روپیہ پیسہ برباد. صرف برباد ہی نہیں، صرف برباد ہی نہیں بلکہ اونا غریباں مسکیناں دا بھی حق ماریا گیا جنہ غریباں مسکیناں تے نے خرچ کرنا سی. کیوں جی اونا دا حق ماریا گیا کہ نا. لیکن ساڈے مسلمان نے نا انہاں دی الٹی گنگا بہ رہی ہے. یہ ہر طور طریقہ الٹا ہی اختیار کر دینے پہ. اللہ نے آکھیا سے شیطان دے قدماں دی پیروی نہ کرے آجے تے انہاں نے آکھیا سا رج رج شیطان نو راضی کرنا. غریب مسکین نو دینے نہیں تے بسنت منان. بولو ٹر پینا. غریب مسکین نو دینے نہیں. اس موقع تے کسے نو غریب دی بیٹی یاد تے جے کوئی دوجی واری حج کرن ٹر جائے. جی حج تے ایک واری زندگی چ فرض ہے. کی لوڑ سی حاجیاں نو بار بار ہر سال ہی ٹرے ہوندے نے. جڑا روپیہ پیسہ حج عمرے تے لانا نے کسے غریب دی بیٹی دا نکاح کر دیندے. حج عمرے دی واری آئے کسے غریب دی بیٹی بڑی یاد، غریب دے حقوق بڑے یاد. حالانکہ حج عمرے دے بارے نبی علیہ السلام نے فرمایا او لوگو بار بار لگاتار عمرہ کریا کرو. عمرہ کرن دے نال اللہ تہاڈی غربت نو دور کر دین گے. وہ جڑی شے نے غربت نو دور کرنا سی او دی اس انداز نال مخالفت. چاہے کسے غریب دی بیٹی تے خرچ کر دیندے تے بسنت منان دی واری نہیں کسے غریب دی بیٹی یاد. مسجد دے اندر سیمٹ دی بوری دینی پہ جائے، مولوی صاحب مسجد دا چندہ لین آ جان تے غریب دی بیٹی بڑی یاد. قربانی کرن دا موقع آ جائے اے 5-7 بکرے کرن دی کی لوڑ سی 2 ہی کر لیندے، باقی کسے غریب دی بیٹی تے خرچ کر دیندے. او اینا لوگاں نے تے ٹھیکہ لیا دین دی مخالفت کرن دا. اینا لوگاں نے ٹھیکہ لیا شیطان نو راضی کرن دا. ایسے لوگ شیطان نو راضی کر دینے، رحمان نو راضی نہیں کر دے. رحمان نو راضی کرنے والے کون نے؟ جڑے قربانیاں بھی کر دینے، حج عمرے بھی کر دینے، مسیتاں بھی بنوا دینے تے غریباں دیاں بیٹیاں دا خیال بھی کر دینے تے بسنت جڑا بسنت تے پیسہ خرچ کردا غریباں مسکیناں دا بھی حق. بولو بولو غریباں مسکیناں دا بھی حق، غریباں مسکیناں دا بھی حق ماردا. اے تے بوجھ اللہ دے نبی ساڈے اتارن آئے نے، اے تے بوجھ اللہ دے نبی ساڈے دور کرنا آئے نے. تسی آکھو گے کتھے لکھیا؟ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التی کانت علیہم فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون.
فرمایا اللہ دے نبی آئے نے تانوں نیکی دا حکم دین واسطے، برائی تو منع کرن واسطے، پاکیزہ چیزاں نو حلال قرار دین واسطے، گندیاں چیزاں نو حرام کرن واسطے، یازاؤ عنہم اسرہم والاغلال اللاتی کانت علیہم، اللہ دے نبی رسم و رواج دے بوجھ تواڈے سراں تو اتارن آئے نے، اور جڑے رسم و رواج اللہ دے نبی نے سراں تو اتارے نے، آج اس قوم نے خود وہ بوجھ چک لینے، آج اس قوم نے خود وہ بوجھ اپنے سراں تے بٹھا لینے، ساری عمر گزر جاندی ہے جہیز بناندے ہاں، جہیز بنا کے بیٹی دا نکاح کرن گے، ساری عمر گزر جائے گی، بیٹی دا نکاح اتنا بڑا کیتا ہے، اتنا بڑا شادی دا فنکشن کیتا ہے، ساری عمر قرضے اتار دیاں گزر جائے گی، لیکن بیٹی نو وراثت دا حق جہیز دے کے ساری عمر دی پھائی لے لین گے، قرضہ چوک کے ساری عمر دی پھائی لے لین گے، لیکن بیٹی نو حق وراثت نہیں دیں گے۔ پھر کوشش ہوئے گی سارا کچھ پتران دے حق چی۔ یہ ساڑی قوم دا مزاج بن چکا ہے کہ کسے مرشد نے وظیفہ دا چھڑیا جدا نہ قرآن دے اندر ثبوت نہ حدیث دے اندر ثبوت، انہیں اپنے کو نہیں الفاظ بنا کے کڑ کے جوڑ کے دس دیتے نے، جی 1000 واری پڑھنے نے، 10,000 واری پڑھنے نے، لکھ واری پڑھنے نے، 1.25 لاکھ واری پڑھنے نے، ایک لتے کھلو کے پڑھنے نے، پڑھ لوے گا لیکن نماز ساڑی قوم دا مزاج بن چکا۔ حج عمرہ کرن نہیں جائے گا، میلیاں ٹھیلیاں تے پیسہ برباد کرائے گا، حج عمرہ کرن واسطے نہیں جائے گا، زکوٰۃ نہیں دوے گا، تیجے 40 ساتے تے پیسہ خرچ کر دوے گا، تیجے ساتے 40 تے پیسہ خرچ کرے گا، جدا نہ قرآن دے اندر حکم نہ حدیث دے اندر حکم، نہ اللہ دے نبی نے تیجا کیتا، نہ ساتا کیتا، نہ 40 کیتا۔ ایک منو کہنے لگا جی یہ دے رد دے اندر کوئی انج دی دلیل دیو کہ بندے دی تسلی ہو جائے، مگر تیری تسلی کنج ہونی ہے؟ تو اے نظر مار غور کر، کیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بھی فوتگیاں ہوئیاں نے کہ نہیں؟ محلے داراں دیاں تے کتے رہ گیاں، آپ دے اپنے گھر فوتگیاں ہوئیاں نے کہ نہیں؟ آپ دی جوان بیٹی فوت ہوئی، آپ دے بیٹے فوت ہوئے، کیا اللہ دے نبی دے گھر فوتگیاں نہیں ہوئیاں؟ کیا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیوی آپ دی زندگی دے اندر فوت نہیں ہوئی؟ تو لیا دس ذرا کس بیوی دا تیجا کیتا؟ بیٹا فوت ہویا تے کس بیٹے دا تیجا ساتا 40 کیتا؟ آندا جی ہون میری تسلی ہو گئی ہے، میں چلو شکر ہے تیری ہو گئی ہے، وگرنہ ایتھے تے حالات اے نے کہ پتر دا پہلا ہی ذہن بنیا کہ باپ بیمار ہے، دوائی نہیں لیا کے دینی، انہوں پتا کہ رسم و رواج دا توق میرے گلے دے اندر ایک ایسا پھندا جے میں تیجا ساتا نہ کیتا تے برادری مینوں جین نہیں دے گی، وہ پیو دی دوائی نہیں لیا، تیجے ساتے واسطے پیسے جوڑی رکھدا، کیوں جی انجی گل ہے کہ نہیں؟ باپ دی دوائی لیا نصیب نہیں ہوندی تے تیجے ساتے واسطے پیسے جوڑے ہوندے نے۔ اللہ ایسے رسم و رواج تو محفوظ فرمائے۔ فرمایا یازاؤ عنہم اسرہم والاغلال اللاتی کانت علیہم فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ اللہ دے نبی تے سارے رسم و رواج دے توق اتارن آئے سن، اساں انہاں نوں پھیر چک کے اپنے گلے دے اندر اپنے گلے دا پھندا بنا لیا۔ اسی تے مذہب دے نام تے رسم کرنا جائز نہیں سمجھدے، اسی تے مذہب دے نام تے تہوار منانا جائز نہیں سمجھدے۔ جے چاہے کہ ایک ہندوؤں تے سکھاں دا جناب تہوار منایا جائے، اور سب تو پہلی اے دے اندر کی مشابت ہندوؤں دی، اور دوسرا نقصان مالی نقصان ہے، اور تیسرا اے دے
اندر جڑا نقصان ہے وہ جانی نقصان ہے. لوگاں دیاں جاناں ضائع ہو رہی نے. کسے نو ڈور پھر دیے تے دنیا تو چلا جاندا ہے, کوئی چھت تو گردا تے مر جاندا ہے, کوئی جناب پتنگ لٹن واسطے گلی دے اندر دوڑدا تے گڈی دے نال ٹکرا کے مر جاندا ہے. لوگاں دیاں جاناں ضائع ہو رہی نے. حالانکہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا گلیاں بازاراں دے اندر چلن دا طریقہ کار وے. آپ انج اینی احتیاط نال چل دے, اینی احتیاط نال چل دے جویں اچھی جگہ تو ٹلوان دی طرف آ رہے ہیں. تے پھر آپ جدھر جاندے ادھر ہی, بولو جدھر جاندے ادھر ہی, تے ادھر دھیان گڈی والے تے دوڑدا گلی چ جائے. دھیان گڈی والے تے ٹپن کوٹھے دیا. کیوں جی دین دی مخالفت ہوئی کہ نا. تے اللہ نے کیا کیا سی, وَلَا تَتَّبِعُوا خطوات الشیطان انہو لکم عدو مبین. فرمایا شیطان دے قدمہ دی پیروی نہ کریا جے, اللہ دے رسول دی مخالفت نہ کریا جے. آپ نے چلن دے آداب سکھائے نے, جدھر جانا ہے ادھر ہی ویکھنا ہے. اے جناب ویندا پتنگا لے ٹپن کوٹھے دے آئے, ویندا پتنگا لے جناب دوڑن گلی دے اندر دے آئے. پھر شیطان دی اس قدر پیروی کیتی جاندی ہے اس تہوار نو منان دے اندر. گڈی لٹن تو لڑن دے, گڈی لٹن تو لڑ پینے. لڑائی جھگڑا عام ہو رہا ہے, چند پیسیاں دی گڈی. لڑائی جھگڑا اینا ودیا, تو تکرار اینی ودی کہ دواں پاسیوں پستولاں نکل آئیاں, دواں پاسیوں اسلحہ نکل آیا. جانی نقصان بھی کیتا, مالی نقصان بھی کیتا, حکومت دا نقصان بھی کیتا کہ ڈوراں تاراں نال ٹکرائیاں, تاراں آپس ٹچ ہوئیاں, تاراں بھی اڈیاں, ٹرانسفارمر بھی. ہاں کیوں جی کوئی فائدہ ہے اس تہوار نو منان چ؟ ہر پاسے نقصان ہی نقصان. حکومت دا بھی نقصان, اپنیاں جاناں دا بھی نقصان, مال دا بھی نقصان, تے اپنے دین دا بھی نقصان, ایمان دا بھی نقصان. اس تہوار نو منایا جا رہا ہے تے گانے عام چلائے جا رہے ہیں, موسیقی عام کی دی جا رہی ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, قرب قیامت کچھ لوگ ایسے ہون گے جڑے بدکاری نو حلال سمجھ لین گے, بدکاری نو حلال سمجھن گے. پھر آپ فرما دے شراب نو حلال سمجھن گے. یہ صحیح بخاری دی روایت ہے کہ شراب نو حلال سمجھن گے, بدکاری نو حلال سمجھن گے. اور نمبر 3 فرمایا گانے وجان والے آلات نو ہی حلال سمجھن گے. گانا وجانا اونا دے نزدیک جرم نہیں ہوئے گا, بدکاری جرم نہیں ہوئے گی, شراب پینا جرم نہیں ہوئے گا. جنہیں جا رہے نے بسنت بنان, انہوں نے گانے بھی چلانے نے, ریکارڈنگ بھی کرنی ہے. کی خیال ہے تہاڈا؟ آندے نے حرام ہے, جائز سمجھ کے کردے نے کہ نہیں؟ بلکہ الٹا پوچھتے رہے, مولوی جی آہ گانا سن لیے گناہ تے نہیں ہوندا؟ انہوں نے گانے بھی چلانے نے, موسیقی بھی سننی ہے. تے آپ فرماندے نے میری امت دے لوگاں دی جدوں اے کیفیت ہوئے گی, اے جرم جدوں انہاں دے نزدیک حلال ہو جان گے, پھر انہاں دی ایک اور کیفیت ہوئے گی. آپ فرماندے نے ایک پہاڑ دے پہلو دے اندر اترن گے, انہاں نے اپنے ملازم رکھے ہون گے, او بکریاں نو چار دے ہون گے, بکریاں نو چرا کے واپس ہون گے, تے ادھروں ایک فقیر بھی, ادھروں ایک فقیر بھی آ جائے گا. صحیح بخاری دے روایت الفاظ نے, فقیر بھی آ جائے گا. وہ آ کے سوال کرے گا اللہ دے نام دا, اللہ دے نام دا کچھ دیو. تے اے چودھری صاحب, سیٹھ صاحب اللہ دے نام دا کچھ بھی نہیں دین گے, بلکہ انہوں ٹال دین گے. تے جنج ٹالن گے نا, اللہ دے نبی نے وضاحت بھی فرمائی. آپ فرماندے نے سیٹ انہوں آکھے گا فقیر نو, اچھا کل آئی, کدن آئی؟ کل آئی. ایک کل دا کہہ کے سیٹھ صاحب ٹال دوے گا.
لیکن اینو کل ویکھنی نصیب ہی نہیں ہونی۔ اللہ نے راتوں رات ہی پہاڑ نو گرا کے اینو اونجی تباہ و برباد کر دینا ہے۔ جنہ دے نزدیک بدکاریاں، شراب اور موسیقی گانے حلال ہو جان، پھر انہاں دی ایک کیفیت ہوندی ہے کہ رب دی راہ دے اندر خرچ کرن تے دل نہیں کردا، جی نہیں کردا، پھر انہاں کماں تے خرچ کردا، گڈیاں چڑھان تے پتنگاں اڑان تے خرچ کردا۔ آپ فرماندے نے پہاڑ گرے گا، انہاں تے عذاب آ جائے گا، تے جڑے بچ جان گے اللہ انہاں دیاں شکلاں نو بندراں تے خنزیراں دے اندر تبدیل کر دین گے۔ کیوں؟ انہاں بدبختاں نے گانے نو جائز سمجھیا، انہاں نے گانے نو حلال سمجھیا، حالانکہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام گزر رہے ہوندے، اگر کتوں گانے دی آواز آ جاندی تے اپنی انگلیاں بولو اللہ اکبر کنا چ دے لیندے۔ تو فرمایا جنہاں نے گانے نو حلال کیتا، شراب نو حلال کیتا، شراباں دا نام بدل بدل کے رکھیا تے انہاں نو استعمال کیتا، انہاں دی پھر قرب قیامت اے کیفیت ہوئے گی۔ اللہ سانو محفوظ فرمائے۔ اس واسطے فرمایا او ایمان والیو ہوش دے ناہل لو، فی السلم کافہ، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ، اسلام دے رنگ دے اندر رنگے جاؤ، کتے تانوں شیطان دا تے غیر مسلمہ دا رنگ نہ چڑھ جائے۔ اگر غیر مسلمہ دا رنگ چڑھ گیا تے پھر اپنے ایمان دی فکر کرو، اپنے اسلام دی فکر کرو۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر پکا سچا مسلمان بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔